السلام علیکم دوستو، تسی دیکھ رہے ہو پنجاب ٹیوب اور میں ہاں تہاڈا شاہ فراز احمد۔ دوستو، اس ٹائم میں پہنچیا ہاں باہر اپنی فصلاں وچ۔ پچھے میرا پنڈ نظر آ رہی ہے ہلکا ہلکا۔ صبح دھند بہت ہے، لیکن ہن تھوڑی بہت گھٹ گئی ہے۔ اور جیہڑی تہانوں پچھے فصل نظر آ رہی ہے، ایہہ ہے شلجم دی، اور ایہہ 1 ایکڑ بیجیا ہویا پچھے مکمل۔ اور پچھے تہانوں نظر آ رہی ہے گندم۔ پہلے تہانوں دکھاندے ہاں شلجم، تے اس توں بعد تہانوں دکھاواں گے گندم۔ ایہہ سامنے 1 ایکڑ دی بیجائی کیتی ہوئی ہے شلجم دی، تے باقی گندم ہے۔ اور شلجم دی بیجائی نوں تقریباً 1.5 مہینہ گزر چکا ہے، تے حالے تک کجھ پودے تیار ہو چکے ہن، لیکن کجھ حالے نہیں ہوئے۔ جیہڑے تیار ہوئے نیں حالے اوہ وی مکمل تیار نہیں ہوئے۔ تے ایہہ پچھے دیکھو، صبح صبح بہت ہی خوبصورت نظارہ۔ دھند ہلکی ہلکی گھٹ رہی ہے، پہلے 3-4 دن تاں دھند نے اخیر کیتی ہے۔ ایہہ دیکھو دوستو، کجھ حالے تک بنے ہوئے نیں، حالے چھوٹے نیں۔ تے ایہہ سامنے توڑی رکھی ہوئی جانوراں واسطے۔ اس دے نال ہی فیر گندم آ جاندی ہے۔ اور گندم نوں اسی اس ٹائم تک ہک پانی لا چکے ہاں، اور دوسرا جیہڑا اس دا پانی ہے، بیجائی دے ٹائم اسی ہک بوری ڈی اے پی تھلے لائی ہے، اور اس توں بعد اک اک بوری سونا یوریا، اور اس دا دوسرا پانی تقریباً سٹارٹ کرن ہی لگے ہاں کل توں۔ اور کل دا ولاگز وی تہانوں دکھاواں گے کہ کس طریقے اسی اس نوں پانی لانے آں۔ ایہہ دیکھو دوستو، ایہہ جانور آ کے پٹ گئے نیں، گونگلو کھاندے نیں، نقصان کردے نیں۔ ایہناں حالے گونگلو بنے نہیں، جگہ بناونی پہلے شروع کر دتی ہے۔ ایہہ اگے ٹوٹلی ساری گندم۔ تاں آؤ تہانوں تھوڑا جیہا اگے لے کے چلدے ہاں۔ ایہہ سامنے پیاز لگے ہوئے نیں۔ ایس سائیڈ تے موٹر رکھی ہوئی ہے۔ ایہہ پیاز بیج چھوٹا، حالے ہلکے ہلکے دس رہے نیں۔ تے ایہہ نال ہی موٹر، اور اس دے نال آؤ تہانوں اگے لے کے چلدے ہاں۔ سامنے پیٹر انجن لگا ہویا ہے اور اس دی حالت اس ٹائم بڑی خراب ہے، کیونکہ کافی دناں توں اسی نہیں چلایا اس نوں۔ اور اتے کجھ اس دا ایہہ وی ہے کہ درختاں دا دھند دی وجہ توں پانی ڈگ ڈگ کے اس دی حالات خراب ہوئی پئی ہے۔ اور اس توں اگے تسی سامنے دیکھ رہے ہو، جانوراں واسطے چارہ ہے، اور نال ہی ایہنوں ساڈے زبان وچ لو دی جوار آکھیا جاندا ہے، اور ایہہ اسی کاشت کیتی ہوئی ہے، اور ایہہ جانوراں واسطے، مجھاں واسطے، گاواں واسطے بہت ہی فائدہ مند ہے۔ حالے تک اس دی کاشت کیتے نوں کوئی سانوں مہینہ ہی گزریا، تقریباً مہینے توں حالے تک گھٹ دن ہو گئے۔ تے اس نے پھٹنا شروع کر دتا ہے۔ اس نوں بس ہلکی ہلکی کھاد لائی ہے اور اس نوں تن توں چار دفعہ پانی لا چکے ہاں اور ایہہ 1.5 توں 2 مہینیاں دے وچ وچ ایہہ فل تیار ہو جاسی۔ اور اس دا قد جیہڑا ہے 5 توں 6 فٹ توں میکسیمم 7 فٹ ہوندا ہے۔ تے سامنے ہلکا ہلکا پنڈ نظر آن لگ گیا۔ ہوا دی وجہ توں کوئی دھند تھوڑی جیہی گھٹ گئی ہے۔ ایہہ سرسوں دے پودے۔ ہالے کیمرہ پنڈ نہیں دکھا پا رہیا۔ تے اس توں اگے اسیں پنڈ دے ولاگز اپنے پنجاب ٹیوب چینل تے پاندے رہواں گے۔ تسیں ساڈے نال جڑے رہنا۔ تے اج دیو اجازت، اللہ حافظ۔ لو دوستو، اس ٹائم میں اپنی فصل دا وزٹ کر کے واپس پنڈ جان لگا ہاں۔ سردی بہت ہے، موبائل ہتھ چ پکڑ پکڑ کے تے موبائل ہتھ۔ اس ٹائم میں فصل دا وزٹ کر کے گھر واپس جان لگا ہاں۔ سردی بہت ہے اور سانوں دیو اجازت، اس توں اگے تہانوں دکھاندے رہواں۔ لو دوستو، اس ٹائم میں اپنی فصلاں دا وزٹ کر کے صبح صبح نال گھر جان لگا جے واپس، اور اس دے نال دیو مینوں اجازت۔ تے اگے توں تسیں میرے پنجاب ٹیوب چینل تے نویں نویں ولاگز دیکھدے رہو گے۔